حسین سجے دے دن اکبر دی لاش کھبے دے دن قاسم دی لاش دریا تو رک کرے نن عباس دی گرم ریت ستی ہوئی لاش جڑا ایڈا زخمی ہوئے فلا حسین دے کنت زہرا جائیاں دے وین واہ حسینہ واہ اکبرہ واہ حجابہ ایڈیا مصیبتہ رونا ہے حسین روندا ہے کائیں ویلے اکبر دو دے دائے جوان کائیں ویلے غازی دو دے دائے آج باب علی علی شجاعت آئیے یاد ہون حسین کے کتائے جتنا زخمیاں جوانا تیرا میرا مولا ہون ذوالفقار نیام جو کٹھی نے ہوائے لہرائی نے دشمن تے ٹوٹ پویا اکبر دا بابا اچھی آواز آنا لگی یرحمک اللہ اچھی آواز آنا لگی حسین دی غربت ہے اللہ گواہے جوان روندا ہوئے بس چند جملے سناونے پوری شہادت نہیں سنا سکتا حسین حملہ کرنا دشمن کائیں ویلے میسرہ دو دوڑے نا کائیں ویلے میمنہ دو دوڑے نا اندر جگر دے وچ اکبر دی جوانی دا زخمہ حسین کمینیاں کو للکاریا روکیا کیا کھاڑے کے لڑا تجھا میرا بولی نہ بولے دا یرحمک اللہ یرحمک اللہ وے اللہ زندگی نہیں اچھی آواز آنا اللہ زندگی وڈا مظلوم مولانا قبلہ وے اللہ تعالیٰ علم انہا مومنہ کو نصیب کرے روندا زخمی حسین آدھا بے غیر تو او حرامیا کھاڑے کے لڑا تو سمیداؤ بچڑا لائے جے کو حسین چم دے تھک دانا میں ہزار دفع اوہ اللہ تعالی آنسو قبول کرے بزرگا او میں کو دعا دے او زہرا میرے تیرالی ہوئے اوہلے حسین دے جگاری چھ تیرے درد آئے میں میاں جملہ سنینا روئے آتے دریائے فرات کنارے دو دیکھیا چل دید پوے آزادی دلاش سے رو گیا کہ اکھاڑ کے لڑا تو سمیدہ پھرا مارے میرا پھرا جا گیا او میریاں پردادار یرحمک اللہ میں ہزار دفعہ بنا جوان میں کوئی تھکدا پیا بس میں اتنا دن دعا کریں حسین روندا رو کے فرمیندہ کھاڑ کے لڑا تو سمیداؤ پھرا لہائے جیندے لاون تو بعد میریاں بھیڑی نہیں آتھا واباسا ایڈا کوئی عباس پیارا ساریاں بیویاں جمع ہوئے حجاب دی ای واہ حجابا یرحمک اللہ زندگی عطا کرے سونا پیا روندا ہے بجوانا علماء بیٹھن تے پوچھ گرنے قبلہ نجمی صاحب لکھائے بس لڑدا ودا ہی کاواز آئیے بس کارو زہرا دا بچڑا نہیں سمجھ آئی اچھا کو کمر اوہ لڑدا ودا حسین ہی کاواز آئیے طالب علم ترجمہ کھڑا کرے نا آواز آئیے بس کرو زہرا
اوے جوان آئی نو آواز آئیے ایک کمینے پتھر چاہے پتھر چاہ کرائی حسین دی پیشانی دا نشانہ بنائے ای کمینے زور دا پتھر مارے زہرا تے بچڑے دی پیشانی پھٹ یہ رہا مکلہ اچھا رونا حاکی میں بن گئے اکبر دے بابے دی غربت ہے اللہ گواہے جوان ای حرامی پتھر مارے پتھر حسین دے پیشانی دا بوشا گدائے انو خون دا فوارا نکلائے حسین اپنا دامن پکڑائے ان بلند کی جو خون صاف کر رہا اللہ گواہے کرتا جو بلند ہوئے ایک خبیث نگاہ پئیے ایسی سفیدی تھے جمال جے کمہ چم دے تھک دینا اللہ بولے بھی میں ہزار دفعہ آئینا رات دویلے مکان دینا سارے مار رلو اللہ گواہی کو سفیدی نظر آئیے جے کو نانا چم دے تھک دانا بس جوانا میرا آخری جملہ ہے ناراض نہ ہو میں ای کمینے پرائے پھلا تیر چاہے حسین دی چھاتی دا نشانہ بنائے ای تیر چھوڑائے پرائے پھلا تیر حسین دی چھاتی دا بوشا گھن دے جگر چرین دے پوشالے پاشوں نکل گئے حسین جھک دے اچھا ماتم کر حسین جھک دے سین تے جھکائی کوشش کی دیے جو سینے جھکا تھا دل نہیں نکلا اندیا نوکا مڑیا ویائن میرا آخری جملے نراز نہ تھی میں ایک کمینے دچھائے جو اکبر دا بابا تیر کٹھانے جو مصروف ہے اے پاسے دے نال آئے دعا ہتھا نال ای نیوے کو پکڑائے حسین تے پہلو جمیلہ مارائے او جوانی چھوڑا لئی جو نیزہ مڑیں گائے اکبر دا بابا لاندا شاہ حسین شاہ حسین شاہ حسین شاہ حسین میرا اللہ عزت ہے میرا اللہ جتنی دعائیں اس کاغذ سے لکھیا ہیں عزت محمد و آل محمد واسطی انہ مومنین دے حق کے جو دعائیں مستجاب انہ دے مرحومین دے درجات بلند فرما کریم اللہ جتنے زندہ طول عمر نصیب فرما حقیقی آزاداری ماتمداری برپا کرن دی توفیق عطا عارف صاحب نظیر صاحب بیمار ہیں کربلا دے قریب دے صدقے میرا اللہ انہ خشیت کاملہ آجلہ کلی نصیب فرما انہ دے ویڑے بسے آمین دھیاں بھینی دے پردے سلامت کاشف صاحب بیمار ہیں میرا اللہ انہ خشیت عطا فرما چاچا الہی بادشاہ دا انہ کو خشیت عطا فرما اے اہل سنت ابو بکر نامی لڑکا ہے میرا اللہ حسین دے ذکری اپنی دعا تیری بارگاہ پیش کرنا چاہتا ہے دیکھو حسین دے اکبر دا واسطہ وہ صاحب اولاد فرما میرا اللہ اے میرا چاچا بزرگ بیمار رہندا ہے دل دا مریض ہے اے چاچا الہی خان
عزت حسین دا واسطہ ہی اندیاں غریب بھینی دیاں عزتاں دا واسطہ ہی صحت عطا فرما تندرستی نصیب فرما اسا سارے دا خاتمہ بالایمان فرما کریم اللہ صاحب علمنا محبت نصیب فرما اپنے ہر جہالت کو دور کرنے واسطے کریم اللہ مدرسیاں دا مسجد دا رخ کرن دی توفیق عطا فرما میرا اللہ ایران دی حفاظت فرما یہود و ہنود کو ذلت اور رسوائی نصیب فرما پروردگارہ ملک پاکستان کو استقام نصیب فرما سارے بیٹے بھائی ان صفدر کو طول عمر نصیب فرما مشن کامیابیاں نصیب فرما جتنے جوان اس جوان دے نال تسبیح دانیاں کی طرح ملے ہوئے انہاں کو متحد فرما اتفاق نصیب فرما ان مشن کو کریم اللہ ہمیشہ زندہ رکھن واسطے اپنی طاقت اپنی دولت اپنی جائیداد خرچ کرن دی توفیق عطا فرما کریم اللہ یہ مشن کو جوان چلیں دا امجد حسین قبر جوان شتا ہے میرا اللہ تو کہیں دا ادھار نہ رکھ دا حسین دے آخری سجدے دا واسطہ اس جوان کو علی اکبر دے جواری جگہ نصیب فرما علی اکبر دی سفارش نصیب فرما جنت الفردوس اعلی مقام نصیب فرما بحق محمد و علی و فاطمہ و حسن و حسین و تسعۃ المعصومین ساریاں دعائیں دی قبولیت بالاخص اتنے جوان ضعیف بچے ماما دھیاں بھینیاں دلائیں دعائیں رکھ دیاں تے او دشانی سنگے انہاں ساریاں دعائیں دی قبولیت دی خاطر ایک چھلک دی رسول اعظم دی تھی تے صلوات